آقا معراج والا خوشبواں بتھیرے تانا پسینہ ہو دور دا سب سونے نالوں سونا چہرہ ہو دور دا تکیا نصیباں والیاں جلوہ ہو دور دا اللہ دکھاوے سب نو مدینہ رسول دا سب سونے نالوں سونا اور کون میرا نبی کتنا سونا ہے نا اور دندا دیاں چمکاں چھے اور کدرے دندا دیاں چمکاں نے اور کدرے چہرے دیاں دمکاں نے اور دندا دیاں چمکاں ویکھو اور کدرے چہرے دیاں دمکاں ویکھو اور چن شرماوے تک کے اور چن شرماوے تک کے اور جلوہ ہو دور دا اللہ دکھاوے سب نو مدینہ رسول دا سب سونے نالوں سونا اللہ اکبر اللہ پاک نے میرے محبوب نبی اللہ اکبر اللہ میرے پاک نبی نو کس انداز سے نال اللہ پاک نے نوازیا ہے نا اللہ اکبر اللہ اللہ پاک دا قرآن نا اللہ فرماتے نے میں آدم کو لے کے عیسیٰ تک اپنے پیاریاں دا ذکر فرمایا ہے لیکن جس انداز سے نال اپنے محبوب پیغمبر ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد پاک دا ذکر کیتا ہے اس طرح دا کسی دا ذکر نہیں اللہ اکبر اللہ اس انداز دے نال اللہ فرماندے نے میں کسی نو شان نہیں دیتا میں کسی نو مقام نہیں دیتا جنہ شان جنہ مقام اپنے محبوب نبی دے جنوں دیتا ہے نا اللہ اکبر اللہ اور تو جو فرمانا آدم علیہ السلام دی واری آئی اللہ پاک نے آدم علیہ السلام کو پکاریا ہے نا خدا نام لے کے پکاریا ہے نا حضرت موسیٰ علیہ السلام دی واری آئیے کہ اللہ پاک نے موسیٰ نبی نو پکاریا کہ خدا نام لے کے پکاریا ہے حضرت عیسیٰ علیہ السلام دی واری آئیے اللہ پاک نے اپنے پیارے عیسیٰ نو پکاریا ہے یا عیسیٰ کہہ کے پکاریا ہے نا اور جدو جناب زکریا علیہ السلام دی واری آئیے اللہ پاک نے فرمایا یا زکریا اے جناب علیہ السلام دی واری آئیے کہ اللہ پاک نے فرمایا ہے یا خذ الکتاب بقوۃ اے جناب ابراہیم علیہ السلام دی واری آئیے کہ اللہ پاک نے فرمایا ہے یا ابراہیم اللہ اکبر اللہ لیکن محبوب پیغمبر نو اللہ نے عظمتاں انیاں دے دتیاں نے نا اللہ نے شاناں انیاں عطا کر دتیاں نے نا اور ہر نبی نو اللہ پاک نے بلایا ہے تے نہ لے کے بلایا ہے لیکن جدو میرے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر دیاں واریاں آئیاں نے اللہ اکبر اللہ اور جدو رحمت للعالمین دیاں واریاں آئیاں نے اللہ پاک نے اور پورے قرآن دے تیاں پاریاں دے یا محمد کہہ کے نہیں دے پکاریا اللہ اکبر اللہ اس طرح اللہ نے نہ لے کے نہیں پکاریا اللہ کریم نے اپنے پیارے جناب محمد پاک نو جدو بھی پکاریا ہے اور جدو بھی بلایا ہے اللہ پاک نے بڑی محبت سے پیار دے نال بلایا ہے نا اللہ پاک نے بڑے ناز و نام دے نال پکاریا ہے نا کدھر اللہ پاک دا قرآن کہہ رہا ہے اللہ پاک اپنے محبوب نو بلا رہے نے نا اللہ نے محبوب علیہ السلام اللہ پاک کدھر کہہ رہے ہیں یاسین اللہ اکبر محبوبہ ساریاں سرداریاں تینوں نے نا اور کدھر اللہ پاک نے فرمایا ہے ما انزلنا علیک القرآن لتشقی اور کدھر اللہ پاک نے اپنے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر نو فرمایا ہے یا ایھا المزمل اللہ اکبر اللہ نے عظمتاں دے دیاں اللہ نے شاناں دے دیاں کدھر اللہ پاک نے فرمایا ہے یا ایھا المدثر اللہ اکبر اور پھر سانو کہہ رہن دو اسی یہ گل کہن دے مجبور آنا اور دیکھو قرآن میں جا بجا مومنو توجہ فرماؤ اللہ اکبر اللہ اور دیکھو قرآن میں جا بجا مومنو اور کیسے القاب رب نے نبی کو دیے اور کہیں یاسین کہا اور کہیں طہ کہا اور نام لے کے
نبی کو پکارا نہیں، خوب نام محمد ہے اے مومنو، جس پہ بھگتا بھی رب کو گوارا نہیں، جو نبی کی محبت، جو نبی کی محبت سے منہ موڑ لے اور دونوں عالم میں اس کا گزارا نہیں۔ اللہ دے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر دے یہ تذکرے ہو رہے ہیں، انشاءاللہ سے یہ کرتے رہاں گے نا اللہ دی توفیق دے نال۔ اللہ پاک اللہ اکبر میرے نبی دے نال میری نسبت جوڑ دے، یہ تذکرے کرن دا فائدہ تے تائیں نا اللہ اپنے محبوب دے نال اور ساڈیاں نسبتاں قائم کر دے تاکہ قیامت والے دن بیڑا پار ہو جاوے، اور جدا بیڑا پار ہو جاوے ان سمجھو دے تے اللہ راضی ہو جائے گا نا، اور جنہاں دیاں نسبتاں تیرے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار دے نال مل گئیاں، اللہ اکبر اللہ، اللہ پاک بھی راضی ہو جائے گا، میرا محبوب بھی راضی ہو جائے گا۔ یہ نسبت معمولی گل نہیں، یہ نسبت بڑی چیز ہے نا، اور نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے۔ اردو فرمانا اور نسبت مصطفیٰ بھی بڑی چیز ہے، اور جس کو نسبت نہیں اس کی بخشش نہیں، اور خود خدا نے نبی سے فرما دیا جو تمہارا نہیں وہ ہمارا نہیں۔ اور اللہ اکبر اللہ، یہ لوگ دعانے بنتے ہیں اللہ اکبر اللہ، اور جہدے وچ خوبیاں ہون وہ دعانے بنتے ہیں نا، اور جہدے وچ خوبیاں ہون اور لوگ وہ کول جا کے پیندے نے وہ کوئی نیکی دے مشورے لیندے نے نا، اللہ اکبر اللہ۔ اور مشرق اور مغرب وچ اور شمال جنوب تک اے میرے محبوب پیغمبر دی اور ساری دنیا دیوانی ہوئی ہے نا، اللہ اکبر اللہ۔ اے میرے مصطفیٰ دی اگر چشمے فرق نے اے سب تو زیادہ خوبیاں والا انسان دیکھیا ہے تے میرا کملی والا محبوب پیغمبر اور ساری کائنات دا سردار پیغمبر جناب محمد پاک ویکھیا ہے نا، اللہ اکبر اللہ۔ اور وہ محبتاں کرنے والے اللہ اکبر کوڑیاں تے لیٹنا پیاسی نہیں کیتی، آدھا تے کلمے کہنے اے میرے محبوب پیغمبر دے ایک کہندے تے کلمہ پڑھنے والے اللہ اکبر اور کہنے والے گل بڑی پیاری کیتی ہے نا، اور ظلم پر ظلم ہسا کے بولے بلال، انہوں نے بلال کلمہ چھڑ دے، بلال کلمہ ہولی پڑھ لیا کر، انہاں مارا ڈوبے بچ جائے گا، اور ظلم پہ اور ظلم سے کے بولے بلال، اور ظالمو تمہارا غلط ہے خیال، اور دامن مصطفیٰ میں کیوں چھوڑ دوں، اتنا کمزور ایمان ہمارا نہیں۔ اللہ پاک اور میرے نبی نے صحابہ جیسا ایمان نصیب فرما دے، میں قربان جاواں اللہ اکبر اللہ۔ اللہ پاک نے حالات درستگی دے واسطے، اللہ پاک نے اللہ اکبر اللہ برائیاں مٹان دے واسطے، اللہ پاک نے یہ جرم مٹان دے واسطے اپنا محبوب پیغمبر اور ساری کائنات دا سردار پیغمبر جناب محمد پاک نو مبعوث فرمایا ہے، جس نبی دے ساریاں خوبیاں ہی موجود نے نا، اللہ اکبر اللہ۔ اور لوگ آپ ماہ ربیع الاول اے موسم بہار سوار دے دن اور دنیا دے تشریف لے آئے نے نا، صبح صبح دا وقت ٹھنڈیاں ہواواں چل رہیاں نے نا، یہ دنیا جیڑی ہے یہ صبح دا انتظار کر رہی ہے، یہ کاروباری انسان آدمی جنوں پیٹ لگا ہو جائے انہوں بچیاں دی فکر ہے نا، اور انتظار کرتا ہے یہ رات جاوے تے دن آوے، اللہ اکبر۔ میں جا کے اپنی دکان کو کھولاں، اپنی ریڑھی لاواں، اپنی مزدوریاں کراں، اپنی ڈیوٹیاں دیوانا، ہر شخص سوچتا ہے دن آوے اپنے بچیاں دی روزی دا کچھ کراں، اسی طرح ہی اج یہ انسانیت جیڑی ہے اگڑائیاں لے لے کے ایک رہبر کا انتظار کر دیے نا، اللہ اکبر اللہ۔ پھر اللہ پاک نے میرے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر کو اور صبح دے وقت پیدا فرما دیتا ہے، اے رات جا رہی ہے دن آ رہا ہے، اندھیرا جا رہا ہے سویرا آ رہا ہے نا، اللہ اکبر اللہ۔ اللہ پاک نے ایسے موسم دے وچ اپنا محبوب نبی پیدا فرمایا ہے نا، اللہ اکبر، اور تاکہ
دنیا نو پتا چل جائے اے صبح دا وقت ہے نا اللہ اکبر جویں رات جا رہی ہے دن آ رہا ہے اے محبوب پیغمبر ساری کائنات دے سردار پیغمبر پیدا ہوئے نے اور جنہاں دے آن دے نال او دوستو اے شرک دیاں کاریاں راتاں جا رہیاں نے نا اے نبی اے توحید دا اجالا لے کے آ رہا ہے نا اللہ اکبر اللہ اے نبی پیدا ہویا ہے اور جدے آن دے نال اے کفر دیاں کاریاں راتاں جیڑیاں جا رہیاں نے اے میرا کملی والا اے قرآن دی روشنی لے کے آ رہا ہے نا اے سرکار مدینہ دی اے تشریف آوری اللہ اکبر اللہ انہاں دی سور بھری آواز دے وچ کسے نے کراٹے تحسین پیش کی دیے نا اور صاحب دل کہندا اے مکے چن چڑھیا جگ لوئی اللہ اکبر اللہ مکے چن چڑھیا جگ لو ہوئی اور سونا کفر دی رات مکان آیا اور راہوں بھلیاں جاندیاں راہیاں نو اے گلی باغ بہشت وکھان آیا اللہ پاک نے بھلے ہوئے راہیاں نو رستہ وکھان دے واسطے اور میرے محبوب پیغمبر ساری کائنات دے سردار پیغمبر نو بھیجیا ہے اللہ پاک نے کیڑے حالات دے اندر بھیجیا ہے علامہ جن کا یتیمن فآوا اللہ اکبر اللہ آقا یتیمی دی حالت دے وچ آئے نے آؤ دے پیدا ہون تو کچھ مہینے پہلے اللہ دے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر نے اے باپ دا سایہ جیڑا ہے اٹھ چکیا ہے نا اور جدو میرے محبوب پیغمبر اور ساری کائنات دے اے سردار پیغمبر علیہ الصلوۃ والسلام 6 سال دے ہوئے نے اے والدہ بھی جدائیاں دے گیاں نے آقا 9 سال دے ہوئے نے میرے محبوب پیغمبر دے اے دادا بھی چھڑ کے دنیا جہان تو چلے گئے نے آستا آستا اور بچپن دے وچ میرے محبوب دے سر تو سارے سائی اٹھ چلے گئے نے نا اور میرے مصطفیٰ نے آگے زندگی جیڑی بسر کیتی ہے اور یتیمی دی زندگی بسر کیتی ہے آقا فرماندے نے اور لوگو اور یتیماں دے نال پیار کریا کرو اور لوگو یتیماں دے نال پیار کریا کرو اللہ اکبر اللہ او جڑا یتیم دی پرورش کرے گا او بے شک او دا اپنا بھتیجا بھانجا ہوے او بھاویں کو دا رشتہ دار ہوے او بھاویں کو دا محلے دار ہوے او یتیم ہو گیا ہے اور باپ دا سہارا سے ٹوٹ گیا ہے نا اللہ اکبر اللہ میرے نبی نے کیا دے سر دے اوتے ہاتھ رکھیا کرو اور جنے وال سر تھلے ہون گے اللہ انہاں نے دیاں عطا فرما دے گا نا اور قیامت دے دن اور جس طرح اپنیاں انگلیاں کٹھیاں نے میرے نبی نے کیا ہے نا اور جنت دے وچ میرے نال انج ہوے گا نا اور یتیماں دی پرورش کرنے والا آقا نے مثال دے دیتے اے جس طرح انگلیاں کٹھیاں نے اے کوئی فاصلہ نہیں نا اللہ پاک مینوں میرے اینا قریب کر دے گا اللہ اکبر اللہ کیونکہ میں بھی دلے یتیم نا میں بھی دکھیا نا یتیماں دا سہارا بن کے آیا نا اللہ اکبر اللہ جڑا میری سنت دے اوتے چل کے اے یتیماں نوں سینے لائے گا اور قیامت دے دن جنت دے وچ میرے نال ہوئے گا نا اللہ اکبر اللہ اور تو جو فرمان اللہ دے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر دا فرمان ہے نا اللہ اکبر اللہ اللہ میرے اے جناب اللہ پاک کسے نوں بیٹا دیندا ہے باپ نوں بڑیاں خوشیاں ہوندیاں نے نا اللہ نے مینوں بیٹا دتا ہے او خوشی دے وچ آ کے اپنی جیب خالی کر دیندا ہے یار دوستاں نوں مٹھائیاں کھواندا ہے اور بڑا خوش ہوندا ہے اللہ نے میرے اے بڑھاپے دا سہارا عطا کر دیتا ہے اللہ نے میری اے نسل ایسا سب شداب کر دیتا ہے نا اللہ اکبر اللہ اس میرے بیٹے جناب میرے باپ دادا کی نسل چلے گی نا اللہ اکبر اللہ عائشہ والے ایک کملی والے آقا اے پیدا ہوئے نے نا اے یتیمی دا عالم ہے اللہ اکبر اللہ اے دنیا دے وچ صحاب دے نال آئے نے اللہ اکبر اللہ اے ماں اور بچے نوں مار دیے بچہ بھج کے اپنے ابو دے سامنے شکایت کرتا ہے
भैणां मारन और भज के अपने अब्बे दे सामने शिकायत करता है और महल्ले दे बच्चे मारन भज के अपने बाप दे सामने शिकायत करता ना एक कमली वाला पैगंबर ते यतीम है ना ये मेरे कमली वाले नो दुख भी आने ने और परेशानियां भी आनियां ने अल्लाह मेरा तेरा महबूब पैगंबर ये शिकायत करेगा ते किदे कोल जाएगा ना अल्लाह अकबर अल्लाह इंज लगदा है जिवें अल्लाह पाक ने महबूब नबी दी तरबियत कीती है ते तौहीद ते कीती है ना और फरमाया ऐ मेरे प्यारे मैं तेरे बाप नु अपने कोल बुला लिया है ना अल्लाह अकबर अल्लाह और बचपन दे विच तेनों कोई परेशानी आए तेनों कोई मुसीबत आए ए मेरे नबिया हाय पानियों कहना हाय रब्बा कह के पुकारना है और कोई भी जरूरत आए अल्लाह फरमाते ने मेरे महबूबा अपनी जरूरत मेरे सामने पेश करनी है अल्लाह अकबर अल्लाह और मेरे महबूब पैगंबर और सारी कायनात दे सरदार पैगंबर दियां अज़मतां उन्हां दियां शानां अल्लाह समझ बयान करने दी तौफीक अता फरमाए वमा अलैना इल्लल बलाग अल्लाह पाक की बारह साए का अल्लाह फरमाए मेरे मामू जी अमेरिका के डॉक्टर जवाब देता है परसों करने याद करने अल्लाह पाक जवाब ना दे डॉक्टरों की कोई परवाह नहीं हाँ मैं कहा ठीक है तेरी गल मेरा दिल खुश करता अल्लाह उन्होंने काम सेहत दा फरमाए दिल का मसला उन्होंने बैटरियां नाल दिल चल रहा है काफ़ी देर तो उन्होंने बिल्कुल जवाब देता है तो यार दुआ फरमाना ठीक है इंशाअल्लाह अल्लाह पाक सेहत वाली तकलीफ बात फरमाए साढ़े मोहतरम बाबा जी श्री बाबा जी बहु भी बीमार ने पता लगा काफ़ी दिनों तो अल्लाह पाक उन्होंने सेहत वाली तकलीफ अता फरमाए अल्लाह पाक मेरे बुजुर्गों सारे तंदुरुस्ती सेहत अता फरमाए घरां अंदर बीमार अस्पतालों अंदर बीमार अल्लाह पाक रूहानी बीमार जिस्मानी बीमार अल्लाह पाक सारे अपनी रहमत के नाल तंदुरुस्ती सेहत अता फरमा ऐ महफिल वलादत बा शहादत ये जनाब 9 रबीउल अव्वल बाद नमाज असर तारीख सब शाम इंशाअल्लाह ये चौक आत्मा नबी एक सीढ़ी खाड़े तो थोड़ा जा आगे अपना गुंबद वाली मस्जिद तो थोड़ा पीछे जरा चौक होता ना ये मौलाना उस्ताद मोहतरम हाफिज रफीक साहब ने एक आनंद शुरू की अल्लाह पाक बुजुर्गों की कबर से लखा करोड़ा अल्लाह रखता अता फरमाए कि जगह दे दीन का काम करते थे बड़ा दीन का काम किया बसना बनवाइया इवें दीन के नजर से पाए इंशाअल्लाह प्रोग्राम हो रहे हैं ये प्रोग्राम होना है इसके अंदर शेरे पाकिस्तान मौलाना मंजूर साहब अब्दुल वहाब रोकड़ी साहब मौलाना नासिर मदनी साहब महबूब और मियाँ मिनाबत साहब अबू बकर माविया बारबटन वाले राशिद महमूद हाशमी इतना खैर नहीं सुने होने बड़े प्यारे करीब ने दोस्त ने अपने मौलाना अबू बकर सुल्तान छोटे कंबोज साहब थोड़े बरादर सुलेमान शाकर साहब अब्दुल शकूर तिरुदी साहब अब्दुल वहीद रोकड़ी साहब मौलाना नईबर बिन जमान अजीज साहब ये पोता खरीब पाकिस्तान अल्लाह पाक इस जलसे को कामयाब फरमाए दो सभा पहुंचने की कोशिश करो और माए कराम दियाँ गल्लां बातां सुनिया करो और सुन सुना के अल्लाह अमल की तौफीक अता फरमाए गल अमल नाल बनदी है गल सुन के कढ़ दे कोई फायदा नहीं